کی دعوت کو قبول فرمایا۔ اللہ کریم ان کے سفر کو قبول فرمائے، ان کی عمر میں برکات عطا فرمائے۔ اب میں بلا تاخیر خطاب کے لیے درخواست کروں گا اپنے انتہائی معزز مہمان اور انتہائی دور سے سفر کر کے تشریف لانے والے مہمان، میری مراد داعی توحید و سنت، سفیر قرآن و سنت، واعظ بالقرآن حضرت مولانا طارق عزیز صاحب باجوہ، آپ حضرات کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں۔ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا اذا جاء نصر اللہ والفتح، جب اللہ کی مدد آ جائے اور فتح آ جائے، وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، اور آپ دیکھیں لوگوں کو کہ فوج در فوج ہو کر اللہ کے دین میں داخل ہو رہے ہیں۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، بس آپ اپنے رب کی تسبیح بھی بیان کریں اور اس کی تعریف بھی کریں۔ وَاسْتَغْفِرْهُ، اور اس سے معافیاں بھی طلب کریں۔ إِنَّهُ كَانَ تَوَّابًا، بے شک وہی ہے توبہ قبول کرنے والا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ میرے اور آپ کے محبوب خطیب، جید عالم دین، اللہ کی توحید بالکل کھل کر بیان کرنے والے، متبع سنت رسول، میری مراد قاری سلیمان صاحب آوان، آپ کے علاقے کی جانی پہچانی شخصیت ہیں، بلکہ ملک پاکستان میں جانی پہچانی شخصیت ہے۔ مجھ سے پہلے وہ بڑے خوبصورت انداز میں آپ سے مخاطب تھے، اپنا مافی ضمیر آپ کو سنا رہے تھے، بڑی کام کی باتیں تھیں۔ اللہ ہم سب کو ان پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ بات تو عمل سے بنتی ہے، صرف سننے سنانے سے نہیں۔ سنتے سناتے تو ہم رہتے ہیں، لیکن اگر کمی ہے تو وہ عمل کی کمی ہے، علم کی کمی نہیں۔ بلکہ میں تو کہا کرتا ہوں، آج علم کا حساب تو یہ ہو چکا ہے، ہم بیٹھے ہوں، دو چار آدمی پاس بیٹھے ہوں، ہم سے مسئلہ پوچھیں، ابھی تک ہم اس مسئلے پر لب کشائی نہیں کرتے، تو جو ہمارے پاس عوام الناس میں سے لوگ بیٹھے ہوتے ہیں نا، وہ پہلے بول پڑتے ہیں کہ یہ مسئلہ یوں ہے۔ علم اتنا عام ہو گیا ہے۔ اگر کمی ہے اس دور کے اندر تو عمل کی کمی ہے۔ اللہ ہمیں عمل کرنے والا بنا دے۔ یہ آپ کے علاقہ میں، آپ کے محلہ میں، آپ کے گاؤں میں، آپ کے اس قریہ میں، اس قصبہ کے اندر یہ ایک ادارہ قرآن و حدیث کی تعلیم کا مزید قائم ہوا ہے، پہلے بھی ہیں، کام کر رہے ہیں۔ میں سمجھتا ہوں اس علاقہ پر اللہ کی خصوصی رحمت ہے۔ جس علاقہ میں
قرآن پڑھا جائے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے فرامین کی تعلیم دی جائے، تو وہ علاقہ خوش قسمت ہے، اللہ کی رحمتیں چھم چھم برستی ہیں۔ تو آپ حضرات خوش قسمت ہیں کہ آپ کے علاقہ کے اندر ایک اور ادارہ قرآن و حدیث کا یہ قائم ہو گیا۔ انشاءاللہ العزیز ہم امید کرتے ہیں کہ آپ اپنے بچوں کو ضرور اس ادارہ میں بھیجیں گے، داخل کروائیں گے، اور وہ اس ادارہ سے ضرور مستفید ہوں گے انشاءاللہ العزیز۔ مختصر سے وقت کے اندر کوئی لمبی چوڑی کلام نہیں، نہ میں کوئی خطیب ہوں۔ میں نے تو اپنے بھائی سے یہ ترلا کیا تھا کہ مجھے پہلے بیان کرنے دیں، آپ نے اگر بیان کر لیا تو میری کون یغ بغ سنے گا، لیکن بادشاہ بندے ہیں، انہوں نے کہا نہیں جی میں نے پہلے خطاب کرنا ہے اور تو نے بعد میں کچھ کہنا ہے۔ بہرحال میں امید کرتا ہوں کہ میں بھی اتنا لمبا سفر کر کے آیا ہوں تو آپ مہمان نوازی کا حق ادا کریں گے۔ مختصر سے وقت میں یہ گفتگو اردو میں ہو یا پنجابی میں، یا اردو پنجابی رلی ملی؟ پشتو تے میں کوئی نہیں آتی، جو ہوں پشتو والوں کو پوچھو بھی سناؤ تسی تو انہاں کو پشتو چ کر۔ جیڑی سورت میں تھوڑے سامنے تلاوت کیتی ہے، اس سورت دا ترجمہ بھی تسا سماعت فرمایا، اور ترجمے تو اے موٹی جی بات یقیناً تسی بھی سمجھ گئے ہونے ہو کہ خلاق کائنات نے، کائنات نو پیدا کرن والے نے اپنے محبوب محمد عربی صلی اللہ علیہ وسلم نو دو حکم فرمائے، فسبح بحمد ربک واستغفرہ۔ میرے نبی آپ اللہ کی تعریف بھی کرو اور اس کی تسبیح بیان کرو، واستغفرہ، اور دوسرا حکم کہ اللہ کو استغفار بھی کرو۔ بس میں اے دو گلاں سمجھانیاں کیونکہ ساڈے پاکستان دا اس وقت ساڈے پاکستان دے حالات اسی چیز دے متقاضی نے کہ اسی کوشش کریے عمل دی کہ اللہ دا قہر اور اللہ دا غضب، اللہ دا غصہ ساڈے تو ٹل جائے۔ اللہ عافیت والا معاملہ ساڈے نال فرمائے۔ اللہم انک عفو تحب العفو فاعف عنا، اے اللہ تو معاف کرن نو پسند کرنا ہے، اسی تیرے عاجز بندے، تیرے نبی دے امتی، سانو معاف فرما دے۔ یا اللہ ساڈے عملاں والوں نہ ویکھ، اپنی رحمت والوں ویکھ کے تے سانو معاف فرما دے۔ اسی آزمائشاں جوگے کوئی نہیں، او ہور بندے سن جڑے آزمائشاں وچ پورے اترے سن، اسی بڑے کمزور ہاں، 14ویں 15ویں صدی دے اندر ہاں، بڑے دور نکل آئے ہیں تیرے نبی دے زمانے کولوں۔ یا اللہ ساڈے نال عافیت والا معاملہ فرما۔ فسبح بحمد ربک، میرے نبی اپنے رب دی تسبیح بیان کر، اس دی پاکی بول، اور اس دی تعریف بیان کر، تعریف کر۔ سبحان اللہ، الحمدللہ، اٹھتے بیٹھتے چلتے پھردے انسان دی زبان تے دو کلمے ہونے چاہیے، بلکہ اگر یہ دو کلمے یاد ہون تو انہاں دو کلمیاں دا ورد ہونا چاہیے ہے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ دو کلمے رب رحمان نو بڑے پیارے نے اور انسان دی زبان تو بڑے آسانی نال جاری ہو جاندے نے، کوئی دقت پیش نہیں آندی، اور میزان دے اندر بڑے بھاری ہون گے۔ وہ دو کلمے کیڑے نے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ نو یہ دو کلمے کیوں پسند نے، کیوں پیارے لگدے؟ اللہ اکبر۔
سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ دی تعریفات دو قسم نے، ایک تعریفات سلبیہ اور دوسری تعریفات ایجابیہ۔ تعریفات سلبیہ کہ جس دے اندر نہ نہیں آڑا پہلو آوے، نہ آڑا پہلو آوے، اس نو تعریفات سلبیہ کیا جاندا ہے۔ مثال دے طور تے اللہ تو کھاندا نہیں، اللہ تو پیندا نہیں، اللہ تو سوندا نہیں، اللہ تو بھولدا نہیں، اللہ تو کسے کو مغلوب نہیں ہوندا۔ جس دے اندر نہ والا پہلو آئے وہ تعریفات سلبیہ، اور جس دے اندر ہاں والا پہلو آئے وہ تعریفات ایجابیہ۔ اللہ تو خالق ہے، اللہ تو مالک ہے، اللہ تو رازق ہے، اللہ تو بیٹے دیتا ہے، اللہ تو بیٹیاں دیتا ہے، اللہ تو رزق دیتا ہے، اللہ تو داتا ہے، اللہ تو آسمانوں کا مالک ہے، اللہ تو چاند کا مالک ہے۔ جس دے اندر ہے والا پہلو آئے وہ تعریفات ایجابیہ۔ تعریفات سلبیہ ہون یا تعریفات ایجابیہ ہون، یہ اتنی تعداد دے اندر نے کہ اس دا کوئی احاطہ نہیں کر سکدا، بلکہ ساری کائنات دے سردار محمد عربی صلی اللہ علیہ وسلم، جس دا نام زمین، جنہ دا نام زمین اتے محمد رکھیا گیا، اور آسمانہ دے اتے خلاق کائنات نے خود احمد رکھیا۔ محمد اس ہستی نو کیا جاندا ہے کہ جس دے تذکرے کوڑوں کوئی زمانہ خالی نہ ہوئے، ہر زمانے دے اندر، ہر دور دے اندر کسے نہ کسے پہلو دے اندر اس دا تذکرہ موجود ہوئے، اس دا تذکرہ کیتا گیا ہوئے۔ میں اس دی ایک موٹی جے مثال دینا کہ میرے محمد دے تذکرے تے ادوں شروع ہو گئے سن کہ اجے تک آدم زمین دے اتے نہیں آئے۔ خلاق کائنات نے عالم ارواح دے اندر سارے انسانہ دیاں روحاں نو اکٹھا کر لیا، جس دے اندر میری روح بھی موجود سی، دھاڑی بھی روح موجود سی، علماء دی موجود سی، پاکستانیاں دی موجود، ہندوستانیاں دی موجود، چین والیاں دی موجود، امریکہ والیاں دی موجود، سارے انساناں دی روحاں موجود۔ اللہ نے فرمایا الستو بربکم، دنیا دے اندر دھانوں میں بھیجنا ہے، تے پھر بہت ساریاں ضرورتاں دھاڑے نال ہونیاں، کسے نو مکان دی ضرورت، کسے نو بوٹی دی ضرورت، کسے نو ووٹی دی ضرورت، کسے نو کپڑے دی ضرورت، کسے نو مال دی ضرورت، کسے نو جائیداد دی ضرورت، کسے نو سواری دی ضرورت۔ اے بہت ساریاں ضرورتاں دھاڑے نال ہونیاں، جنجال ہونے۔ کیا انہاں ضرورتاں نو پورا کرن واسطے میں کلے ہی کافی ہاں یا ہور بھی کسے وال دھاڑی نظر جائے گی؟ تے ساریاں بیک زبان ہو کے آکھیا اسی قالو بلا، اللہ اے ساریاں ضرورتاں جس وقت پیدا کرن والا تو ہے، اور ساریاں ضرورتاں نو جانن والا تو ہے، تے ساریاں ضرورتاں پوریاں کرن واسطے بھی تو کلے ہی کافی ہیں، اور کسے پاسے ساڑی نظر نہیں جائے گی۔ قالو بلا، تو ہی ہمارے لیے کافی ہے۔ ایک اے سی جلسہ جڑا عام ہویا، ایک اے وعدہ سی جڑا عام لیا گیا، اور پھر اس تو بعد ایک جلسہ خاص ہو گیا، ایک بیٹھک خاص ہو گئی، ایک مجلس خاص ہو گئی، جس کے اندر چنیدہ کینڈیڈیٹ انہاں نو اکٹھا کیتا گیا، جنہاں نو انبیاء کیا جاندا ہے، جنہاں نو رسول کیا جاندا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے ابراہیم علیہ السلام دی روح نو، موسیٰ علیہ السلام دی روح نو، عیسیٰ علیہ السلام دی روح نو، یحییٰ علیہ السلام دی روح نو، حضرت زکریہ علیہ السلام دی روح نو، حضرت الیاس دی روح نو، حضرت اسماعیل دی روح نو، حضرت اسحاق دی روح نو، حضرت یعقوب دی روح نو، حضرت یوسف علیہ السلام دی روح نو، جتنے پیغمبر قیامت تک آنے سن، محمد عربی صلی اللہ علیہ وسلم تک جتنے پیغمبر آنے سن، انہاں سارے دی روح نو اکٹھا کر کے فرمایا
وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا وَأَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا أَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ میرے تسی نبی ہو، میں اللہ نے تہاڈے سر دے اُتے نبوت دا تاج، رسالت دا تاج پوا کے تھانوں دنیا تے بھیجنا ہے، تساں دنیا تے جانا ہے، حکمت لے کے جانا ہے، کتاباں لے کے جانا ہے، دنائی لے کے جانا ہے، شریعت لے کے جانا ہے، تساں اپنا اپنا کلمہ لے کے جانا ہے۔ ابراہیم خلیل اللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ، عیسیٰ روح اللہ، لا الہ الا اللہ، یوسف صدیق اللہ، تساں کلمہ لے کے جانا ہے، شریعت لے کے جانی ہے، کتاباں لے کے جانی ہیں، حکمت و دانائی لے کے جانی ہے، تساں جا کے لوگاں نو دعوت دینی ہے، میری توحید سنانی ہے، اپنی رسالت دا پرچار کرنا ہے۔ لیکن اگر تہاڈی نبوت و رسالت نو 4 چاند لگ جانے، اس دوران میرا آخری پیغمبر محمد آ جاوے، جے اگر اس دوران میرا آخری پیغمبر محمد آ جاوے تو میرے نبیوں پھر تساں کی کرنا ہے؟ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، تہاڈا کلمہ اپنی جاتے، شریعت اپنی جاتے، کتاب اپنی جاتے، حکمت و دانائی اپنی جاتے، تہاڈی امت اپنی جاتے، لیکن تساں سارے میرے محمد دا کلمہ پڑھ کے میرے محمد دے پیچھے ٹر پینا ہے۔ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، اللہ یہ نبی علیہ السلام کے لیے وعدہ لیا جا رہا ہے۔ اجے تک آدم دنیا دے اتے نہیں آئے تو میرے نبی دے تذکرے پہلے شروع ہو گئے۔ ہن میں اس پوری تفصیل دے اندر نہیں جا سکتا، وقت سارا اس دے اندر کھپ جائے گا۔ عرضے کر رہے ہیں کہ محمد اس نو کیا جاندا ہے کہ جس دی تعریف دے کولوں تے جس دے تذکرے کولوں کوئی زمانہ خالی نہ ہوئے، ہر زمانے دے اندر جس دے تذکرے ہون، ہر زمانے دے اندر جس دی تعریف ہوئے، زمین تے اس دی تعریف، آسمانہ تے اس دی تعریف، تحت الثرى دے اندر اس دی تعریف، عرشاں تے اس دی تعریف، جنت دے اندر اس دی تعریف، حور و غلمان اس دی تعریف کرن، انسان اس دی تعریف کرن، فرشتے اس دی تعریف کرن، جنات اس دی تعریف کرن، درخت اس دی تعریف کرن، حتیٰ کہ ایک وحشی جانور گو زب جس نو کیا جاندا ہے، گو میری اور دھاڑی زبان چ کیا جاندا ہے، زب عربی دی زبان چ کیا جاندا ہے۔ مجمع لگا ہویا ہے، صحابہ کھڑے ہوئے، ایک بدو اس نے گو مار کے ادھوئی کر کے اپنے اٹھ اتے رکھی ہوئی ہے، چونکہ اس دور دے اندر گو نو کھادا جاندا ہے۔ دیہاتی لوگ گو نو بڑا شوق نال کھاندے سن، شکار کردے سن، ادھوئی کر کے اس نے اپنے اٹھتے اتے نال بنی ہوئی ہے۔ مجمع تکیا اور تھلے اتر کے آ کے کہندا ہے ایتھے کون ہے تے کی گل بات ہو رہی ہے؟ صحابہ نے دسیا کہ نبی علیہ السلام موجود نے، سانو واض و نصیحت کر رہے نے۔ اس نے اپنی گو نو انج کر کے چھکیا ہے تے چھک کے میرے نبی دے سامنے سٹ کے کہندا ہے انت رسول اللہ، آپ اللہ کے رسول ہیں؟ میرے نبی نے فرمایا ہاں انا رسول اللہ، میں اللہ کا رسول ہوں۔ آکھن لگا میں انج نہیں مننا، آ جڑی گو ہے نا اے تیری رسالت دی گواہی دے وے تے تاں مننا ہے۔ اے گو وحشی جانور جس نو ویکھیاں تینوں مینوں کری چاوے، اے وحشی جانور تیری تعریف کرے، تیری رسالت و نبوت دی گواہی دے وے تاں تب مانوں گا۔ میرے نبی نے یوں اشارہ کیا گو کی طرف، گو اپنی دم دے تے انج کر کے کھڑی ہو گئی، چہار جانب جا جائزہ لیا۔ آپ نے فرمایا من تعبد، کس کی عبادت کرنی ہے؟ مجھ سے سوال کہ میں کس کی عبادت کرتی ہوں؟ میں اس ہستی دی عبادت کرنی ہاں جس دی شاہی آسمانہ دے اندر بھی ہے تے تحت الثرى دے اندر بھی ہے، میں اس کی عبادت کرتی ہوں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من انا، میں کون ہوں؟ کہنے لگی انت رسول رب العالمین، تسی رب العالمین دے رسول ہو۔ تے پھر اس کے بعد گو بولی، زب بولی، خدا دی قسم انتے فصیح وکیل بھی نہیں بول دے، انتے کو فصیح ملا مولوی نے نہ بولے، خطیب بھی نہ بولے، جی میں گو فصاحت نال بولی۔ کہندی ہے سونے تسی اپنے متعلق پوچھتے ہو کہ میں کون ہاں، تے سنو میرے کو یا زین من وافا یوم القیامہ، یا زین من وافا یوم القیامہ، یا زین من وافا یوم القیامہ۔ سونے تو تے او ہستی ہے جو قیامت دے دن جدو میدان محشر ہونا ہے، رب دا غضب ہونا ہے، اللہ اکبر، جس وقت رب نے تینوں ویکھنا ہے تے میدان محشر دیاں سختیاں نو ختم کر کے جنت تو سامنے کر دینا ہے۔ تو تے او ہستی ہیں یا زین من وافا یو۔ میرے نبی نے یوں کر کے دیکھا اس دیہاتی کی طرف، ہاں بھائی
आखन लगा हुण ते मनना पएगा तुसी अल्लाह दे रसूल हो। सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। दरख्त मेरे नबी दे तज़किरे करन, तारीफा करन, खुदा दी कसम है झुक झुक के सलाम करदे सन। पत्थर मेरे नबी दियां तारीफा करन, मेरे नबी नू झुक झुक के सलाम करन। सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। जानवर मेरे नबी दियां तारीफा करन, झुक झुक के सलाम करन। इंसान मेरे नबी दियां तारीफा करन। ते मुहम्मद उस नू क्या जानदा है कि जिस दी तारीफ इतनी कीती गई होवे कि रब तो बात उसकी तारीफ हुई होवे, कोई जमाना उसकी तारीफ तो खाली ना होवे। ते अहमद उसनू क्या जानदा है कि जिसने मुख्तसर जे वक्त दे अंदर सारी कायनात नालों वध के अपने रब दी तारीफ कीती होवे, उसनू अहमद क्या जानदा है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। आप दा नाम आसमाना दे अंदर अहमद है ते जमीन दे अंदर मुहम्मद है। सुबहान अल्लाह। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम 23 साल दा नबूवत वाला अरसा, 23 साल नबूवत वाला अरसा। इस 23 साल नबूवत वाले अरसा, मुख्तसर अरसा दे अंदर मेरे अल्लाह दी इंज करके तारीफ कीती है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। एक सहाबी मेरे नबी दी तरबियत याफ्ता वेखो कि किवें अल्लाह दी तारीफ कर देन। या मन ला तराहुल उयून वला तुखालितुहुज जुनून वला यासिफुहुल वासिफून। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ओ सहाबी दुआ मंगदा पिया, नाले दुआ च कलमे कहंदा पिया। हुण मैं तुहानू तर्जमा करके किवें सुनावां, फिर इत्थे बड़ा वक्त लग जाना है। ओ सहाबी ने दुआ मंगी। सुबहान अल्लाह। या मन ला तराहुल उयून, ऐ ओ हस्ती, ऐ ओ जात जिसनू अख नहीं वेख सकदी, जिस दी तारीफ करन वाले उस दी तारीफ नू नहीं पहुंच सकते। सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम उसकी लंबी दुआ है, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम उसकी दुआ सुनते रहे। जिस वक्त उसने दुआ पूरी की थी, आपने उसको बुलाया। आपने एक सोने का तोहफा, छोटा जिहा सोना है सी, एक मुंदरी जी सी आप दे कोल, आपने उसनू तोहफा तन दी। या रसूलल्लाह क्यों? आपने फरमाया इस वास्ते कि तू अल्लाह दी तारीफ बड़े सोने अल्फाज नाल कीती है, मैं इस वास्ते तेनू हदिया दे रहा। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। तो मेरे नबी दी तारीफ करना, मेरे नबी दा तरबियत याफ्ता इन करके तारीफ कर रहा है, तो फिर मेरा नबी अल्लाह दी जदों तारीफ कर दे सन, सुबहान अल्लाह, जमीन व आसमान झूम उठते सन। खुदा दी कसम, अल्लाह अकबर। खसूसन तहज्जुद दी नमाज, तहज्जुद दी नमाज मेरे नबी ने कभी कज़ा नहीं की थी। जे अगर कदी किसी वजह तो कज़ा हुई है तो मेरे नबी ने उसनू पढ़िया है, छड़िया नहीं, क्योंकि ये नबी की शान है कि नबी एक अमल शुरू कर लेना फिर नबी उसको छोड़ते नहीं है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम असर के बाद 2 रकते पढ़ा करते थे। सहाबा ने पूछा या रसूलल्लाह दूजियां मना कर दो, तो आप असर तो बाद 2 रकता पढ़ दो, दूजियां मना कर दो कि नफली नमाज असर दी नमाज तो बाद नहीं पढ़नी। या रसूलल्लाह तुसी पढ़ दो। आपने फरमाया असल वजह यह है कि एक दफ़ा जोहर दी नमाज 4 फर्जां तो बाद जड़ियां 2 रकता ना नबी वास्ते ते नफल उन दिन थोड़े मेरे वास्ते सुन्नत बन गए। जो 2 रकते मैं पढ़ता हूँ ना, वो एक दफ़ा मैं नहीं पढ़ सका कि एक वफ्द आ गया था, उसके साथ बातों में लग गया, लेकिन बाद के अंदर मुझे याद आ गया मेरी वो 2 रकते रहती हैं, तो फिर मैंने उनको असर के बाद पढ़ा। तो लिहाजा नबी जो काम शुरू कर दे फिर वो नबी काम छोड़ा नहीं करता, इस वास्ते वो मैं हमेशा पढ़ता रहूँगा। सुबहान अल्लाह। ते तहज्जुद दी नमाज मेरे नबी कज़ा नहीं सन करदे हुंदे, ते जदों तहज्जुद दी नमाज आप पढ़ लेंदे ना, ते पढ़न तो बाद एक दुआ करदे, बड़ी खूबसूरत दुआ। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिरज़ाका मिन सख़तिका व बिमुआफ़ातिका मिन उक़ूबतिक व अऊज़ु बिका मिनका ला उहसी सनाअन अलैका अंता कमा असनैता अला नफ्सिक। अल्लाह, मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तस्लीमन कसीरन कसीरा। अल्लाह, मैं मोहम्मद ने वसला छड्डे तेरियां तारीफां करन ते। जदों मेरे नबी मुसल्ले ते आंदे, किबला रूह हुंदे, हथ चुक के कन्ना तक ले जाके ते अल्लाह अकबर कहंदे। पता जे इसका मतलब की बनता है, उस मतलब को मद्दे नजर रख के अल्लाह अकबर आख्या करो, बड़ा मजा आएगा यार। तवज्जो है ना? थकते नहीं गए तो सरगी वेले तक लगे रहिए। फिर चलो फिर अज वेने तुसी थकदे हो या मैं थकना वा। मेरे नबी आ जांदे, हथ बुलंद कर ले, अल्लाह अकबर,
تے پتہ جے اس دا مطلب کی ہے؟ میں تے تسی بھی اللہ اکبر کہنے ہاں، لیکن یہ ذوق رکھیا کرو، یہ توجہ رکھیا کرو، اس نظریے نال اللہ اکبر آکھیا کرو، اللہ میں تیرے دربار دے وچ آن تو پہلے ملک بھی ہاں، خان بھی ہاں، آوان بھی ہاں، میں اللہ چودھری بھی ہاں، میں ناظم بھی ہاں، میں علاقے دا MP MNA بھی ہاں، میں اللہ تھانے دار بھی ہاں، میں اللہ میں DSP تے SP تے میں ادنا اتے رینک دے بھی ہاں، میں علاقے دا وزیر بھی ہاں، میں مشیر بھی ہاں، میں صدر بھی ہاں، میں گورنر بھی ہاں، میں کرنل بھی ہاں، میں بڑگیریئر بھی ہاں، میں جج بھی ہاں، میں بڑا دھڑلے دا وکیل بھی ہاں، میں سیاہ و سفید دا مالک بھی ہاں، لیکن ہن میں تیرے دربار دے اندر آ کے ہاتھ کھڑے کر کے اقرار کرنا پیا، ہن میں کچھ نہیں سب کچھ تو ہی اللہ اکبر۔ او جس وقت کسی نو ہینڈز اپ کرنا ہوئے دوڑدیاں تسی کہندے ہو ہینڈز اپ تسلیم ہو جا، تے پھر وہ کھڑا ہو انہوں پتہ لگ جاندا ہے ہن میں دوڑ نہیں سکدا، سائیں میرے سر دے اوتے پہنچ گئے، تے پھر وہ بیچارہ ہاتھ کھڑے کر لیندا ہے۔ اے ہاتھ کھڑے کرن دا مطلب اے ہوندا ہے ہن میرے کول کچھ نہیں، ہن میں تیرے حوالے ہاں، تے ہن آ کے میرے ہاتھ بن لے، ہاتھ کڑیاں مینوں لا لے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ میں کچھ نہیں سب کچھ تو ہی سب کچھ تو ہی سب کچھ تو ہی۔ کیا لطف آندا ہوئے گا جدوں میرے نبی ایک کلمہ کہندے ہونے، حالانکہ میرا نبی اولین و آخرین دا سردار بھی ہے، حالانکہ میرا نبی اولین و آخرین دا سردار ہے، سید ولد آدم ہے۔ اللہ اکبر۔ میرا نبی شفاعت کبریٰ کردا ہے، میرا نبی مقام محمود دا دل ہے۔ میرے نبی دا کیڑا مقام ہے جڑا میرے نبی نو دتا نہ گیا ہوئے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم پھر بھی ہاتھ بلند کے کہہ رہے ہیں اللہ اکبر۔ اللہ سب کچھ تو ہے، اللہ سب کچھ تو ہے۔ تے پھر میرے نبی ہاتھ بن کے کہندے سبحانکا و بحمدکا و تبارک اسمکا و تعالی جدکا ولا الہ غیرکا سبحانک اللہم و بحمدکا سبحانکا و بحمدکا۔ اللہ تو کسے جیسا نہیں، و بحمدکا تے کوئی تیرے جیسا نہیں، وَتَبَارَكَ اسْمُكَ کہ اللہ تیرا نام برکتاں والا ہے۔ میں محمد باعث برکت ضرور ہاں، لیکن میرے قبضہ قدرت دے اندر برکتاں کوئی نہیں، برکتاں تے تیرے نام دے اندر۔ وَتَبَارَكَ اسْمُكَ وَتَبَارَكَ اسْمُكَ وَتَبَارَكَ اسْمُكَ وَتَعَالَى جَدُّكَ وَلَا إِلَٰهَ غَيْرُكَ۔ پھر اس تو بعد میرے نبی قرآن دی تلاوت کر دے تے سورہ فاتحہ دی تلاوت کر کے پھر ہور سورت دی تلاوت کر دے تے اتنی لمبی قرات ہوندی میری اور تھاڈی ماں حضرت عائشہ صدیقہ کہنیاں انج لگدا جو رکوع نہیں کرنا تے رکوع کرن تو پہلے سورج نکل آنا ہے، اتنا لمبا قیام ہوندا، لیکن پھر میرے نبی دے اوتے اللہ دی جلالت دا غلبہ ہوندا تے میرے نبی رکوع چلے جاندے تے سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم۔ اللہ سبحان بھی تو ہے تے رب بھی تو ہے تے عظیم بھی تو ہے۔ تے پھر جدوں زیادہ غلبہ ہوندا میرے نبی اپنا نک تے متھا زمین اتے رکھ کے دعائیاں دین لگ پیندے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی۔ سبحان بھی تو ہے، رب بھی تو ہے، اعلی بھی تو ہے۔ تے پھر میرے نبی اتحیات دے اندر بہ کے جویں میرے بھائی قاری سلیمان صاحب فرما رہے سن، اتحیات دے اندر بہ کے کہندے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ التحیات للہ والصلوات والطیبات۔ اللہ میرے جسم دی عبادت بھی تیرے واسطے، میری زبان دی عبادت بھی تیرے واسطے، میرے مال دی عبادت بھی تیرے واسطے۔ پھر اس تو بعد میرے نبی التجاواں وچ مشغول ہو جاندے، دعاواں کر دے تے پھر اس تو بعد سلام پھیر کے میرے نبی دعا کر دے اللہم انی اعوذ برضاک من سخطک و بمعافاتک من
عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللہ میں محمد نے وصلہ چھڈے میرے پیر ورم کر گئے رو رو کے اکھاں سرخ ہو گئیاں میں محمد ستا کوئی نہیں ساری رات میں تیرے نال گلاں کردا رہا تیرے قرآن دیاں تلاوتاں کردا رہا کدی تیریاں تسبیحاں کردا رہا کدی تیریاں تعریفاں کردا رہا کدی قرآن دیاں تلاوتاں کدی رکوع دے اندر جا کے تیریاں تسبیحاں کدی سجدے جا کے تیریاں تسبیحاں لیکن اس سب کچھ کے باوجود میں محمد اقرار کرنا لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک. اللہ جی میں تو آپ اپنی تعریف کر سکنے میں محمد انج تیری تعریف نہیں کر سکیا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تعریفات سلبیہ ہون یا تعریفات ایجابیہ ہون بندے بہ جان میں تے تسی کیا پاکستانی کیا امریکہ والے کیا انڈیا والے کیا چین والے کیا برطانیہ والے کیا ہاں ہندوستان والے کیا ساری مخلوق آ جاوے انسان کیا فرشتے بھی آ جان فرشتے کیا جنات بھی آ جان یہ ساری کائنات آ جاوے ایک میدان میں بہ جاوے اور ساری کائنات تے درخت کلمہ بن جان ساری کائنات لکھن والی ہوئے تے ساری کائنات تے درخت کلمہ بن جان تے اے جڑا سمندر ہے اے سمندر کیا 7 سمندر اے جے ہور ہون جڑے سیاہی بن جان قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا. فرمایا لکھن والے ختم ہو جان گے کلمہ گھس جان گیا اے 7 سمندر سیاہی دے مک جانے پر دھاڑے رب دے تعریفی کلمات مکنے کوئی نہیں. بندہ بہ جاوے تفصیلاً لکھن لگ پوے اللہ تو مردہ نہیں اللہ تو سوندا نہیں اللہ تو کھاندا نہیں اللہ تیرا پتر کوئی نہیں اللہ تیری دھی کوئی نہیں اللہ تیرا کنبا کوئی نہیں اللہ تیرا دھی تے پتر کوئی نہیں اللہ تیری بیوی کوئی نہیں اللہ تو کسے کو مغلوب نہیں ہوندا. کردہ رہے بندہ احاطہ کر سکتا ہے. اللہ تو خالق ہیں اللہ تو مالک ہیں اللہ تو رازق ہیں اللہ تو چند دا مالک ہیں سورج دا مالک ہیں ستاریاں دا مالک ہیں. ابراہیم نو تو گھلن والا ہے اسماعیل نو تو گھلن والا ہے ابراہیم دا مالک تو ہے حتیٰ کہ اپنے محمد دا مالک تو ہے. بندہ لکھن لگ پوے تے بندہ پورا ہو سکدا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. لیکن قربان جاواں اللہ نے اس امت نال کتنا پیار تے کتنی محبت ہے. نبوت دی زبان تو 2 کلمے سانو انج دے عطا کیتے کہ اجمالی طور تے تعریفات سلبیہ ہون یا تعریفات ایجابیہ ہون انہاں دا احاطہ کر دیتا ہے. فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. لفظ سبحان دے اندر تعریفات ایجابیہ نہیں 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 تے الحمدللہ دے اندر وابے حمدی دے اندر تعریفات ایجابیہ ہاں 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 تعریفات سلبیہ بھی آ گئیاں تے تعریفات ایجابیہ بھی آ گئیاں. اجمالی طور تے احاطہ کر کے اللہ نے 2 کلمے دے دیتے. اس واسطے میرے نبی نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اللہ اکبر. فسبح بحمد ربک واستغفرہ. میرے نبی اپنے رب کی تسبیح بیان کر اور اپنے رب کی تعریف کر. دوسرا حکم واستغفرہ. میرے نبی اپنے اللہ کو استغفار کر. استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. او ذکر بھی کرو چل دے پھر دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اگلا واستغفرہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. اس کا مطلب کیے اے اللہ مینوں معاف فرما دیو اے اللہ مینوں معاف فرما دیو. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دن دے 100 دفعہ استغفار کرتے سن. بلکہ ایک روایت وچ آندا ہے کہ جدوں بھی آپ مجلس برخاست کر دینا کوئی مجلس جمدی کوئی بیٹھک جمدی تے پھر اس تو بعد اختتام ہوندا صحابہ اٹھ کے جاندے تے میرے نبی 70 مرتبہ کہندے سن استغفر اللہ
استغفراللہ استغفراللہ۔ حالانکہ میرے نبی کو گناہ گار نہیں، نعوذ باللہ، میرے نبی تے گناہاں تو پاک نے، میرے نبی تے گناہاں تو پاک نے، لیکن اس کے باوجود استغفراللہ استغفراللہ۔ پھر مزے دی بات اے وے کہ میرے نبی دی مجلس دے اندر کوئی دنیا دیاں گلاں نہیں سن ہوندیاں کہ حال کیویں چلانے نہیں، کھاد کیڑی پانیاں، دوائی کیڑی پانیاں، بی کیڑا پانی، کوئی دنیا دیاں گلاں نہیں۔ میرے نبی دی مجلس دے اندر یا قرآن ہوندا سی یا میرے نبی دا فرمان ہوندا سی۔ قرآن ہووے تاوی تیرے میرے واسطے دین ہے، جے میرے نبی دا فرمان ہووے تاوی تیرے میرے واسطے دین ہے، جے میرے نبی دا عمل ہووے تاوی تیرے میرے واسطے دین ہے۔ میرے نبی دی سراسر زندگی، ساری دی ساری زندگی تیرے میرے واسطے شریعت تے دین سی۔ میرے نبی دی اتنی پکیزہ مجلس، اتنی پکیزہ مجلس، اتنی پکیزہ بیٹھک، لیکن اس کے باوجود جس وقت بیٹھک ختم ہونی ہے، مجلس ختم ہونی ہے، تے میرے نبی 100 دفعہ اللہ کو معافیاں منگ دینے۔ اور ذرا غور تے کرو نا، میری تیری مجلس کہیں دی ہوندی ہے، 2-4 بندے بہ جان تے غیبت تے کلابے ملا دینے ہاں، آسمان زمین دے کلابے ملا دینے ہاں، غیبتاں تو گلیاں تو سوا سانو گل کوئی نہیں ہوندی، بہتانہ تو سوا گل کوئی نہیں ہوندی۔ اج خصوصاً اس دور دے اندر تے سیاست دا ایک موضوع بنیا ہویا ہے، ایک عمران خان والوں ہو جاندا ہے، ایک نواز شریف والوں ہو جاندا ہے، اور ایک جمعیت علماء اسلام دی طرفوں ہو جاندا ہے۔ پھر آپس کے اندر باس و باسا تکرار ہون لگ پیندی ہے، وہ اس دے لیڈر تے اوتے بہتان بازی کردا ہے، وہ اس دے لیڈر تے اوتے بہتان بازی کردا ہے، وہ اس دی غیبت کردا ہے، حتیٰ کہ بعض معاملات دے اندر گل ہاتھا پائی تک بھی پہنچ جاندی ہے، اور بلکہ بعض مقامات دے اوتے تے گلاں قتل تک پہنچ گئیاں۔ لہذا تیری میری مجلس ایندی ہوندی ہے، جے اگر 4-5 نوجوان اکٹھے ہو کے بہ جان، ہلڑ بازی شروع ہو جاندی ہے، ایک دوجے دے اوتے تانو تشنیع شروع ہو جاندی ہے، ایک نو نشانہ بنا کے بےہودہ مذاق شروع ہو جاندے، ایک دوسرے دی بہن دھی بہن نو پن دیتا جاندا ہے۔ اے تیری میری مجلس ہوندی ہے، اللہ اکبر، لیکن اس دے باوجود تیرے میرے کن دے اوتے کدی جوں نہیں رنگی، تیری میری کدی پپن تتی نہیں ہوئی کہ ساڈی مجلس کس طرح دی ہے۔ میرے نبی دی کتنی پکیلا مجلس، لیکن مجلس ختم ہوندی ہے تے میرے نبی اللہ کو 70 مرتبہ استغفار کر دے، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ تیرا میرا نفس نفس، ایک ساں، نفس تو مراد ایک ساں، نفس تیرا میرا، اللہ اکبر، ایک نفس، ایک قدم، ایک نظر، ایک بول، ایک سننا، یہ سارا نافرمانی دا۔ لیکن اس دے باوجود میں تے تو اللہ کو معافیاں کدی نہیں منگیاں، اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دن دے اندر 100 مرتبہ 70 مرتبہ اللہ کو معافی منگ دیں، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ یہ بیان اور یہ واز میں اپنے آپ کو بھی کر رہا ہوں۔ مولوی طارق تو حافظ قرآن ہے، مولوی طارق تینوں کو تھوڑی بہتی سوج بھی ہے، اے نہ سمجھی کہ میں بڑا کچھ بن گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا عمل ہی کہ مجلس کے اختتام دے اتے 70 مرتبہ 100 مرتبہ اللہ کو معافیاں منگ دیں کہ تو کیڑے باغ دی موڑی ہے، تینوں تے بقدر اولا اللہ کو معافیاں منگنیاں چاہیے۔ میں تے قدم قدم دے اتے اللہ دے نافرمانیاں کرنا، میں تے سجے ویکھاں تے تاں نافرمانی ہے، کھبے ویکھاں تے تاں نافرمانی ہے، اگے جاواں تے تاں نافرمانی ہے، پیچھے جاواں تے تاں نافرمانی ہے۔ میرا سونا جیسا میں سونا نافرمانی دا سونا، جیسا اٹھنا تے اٹھتیاں نال نافرمانی ہوندی ہے، میرے 24 گھنٹے نافرمانی چ گزر دیں۔ او مولی طارق تینوں تے بقدر اولا اللہ کو معافیاں منگنیاں چاہیے نے۔ اللہ اکبر، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ اللہ سانو معاف فرما دے، اللہ سانو معاف فرما دے۔ او میرے بھائیو، اے جڑے اس وقت حالات بنے ہوئے نے پاکستان دے اتے، ایک حصہ پاکستان دا بچیا ہے، 3 حصے پاکستان غرق ہو چکیا ہے، 3 حصے پاکستان غرق ہو چکیا ہے۔ اللہ ساڈے نال ناراض ہے، اللہ نو راضی کر لو۔ اے نہ سمجھو کہ اسی معمون بیٹھے ہاں، محفوظ بیٹھے ہاں، اللہ دا امر آ گیا تے پھر اللہ دا امر اس کو بچ کوئی نہیں سکدا۔ ہاں جس دے اتے رحم فرما دے وہی بچدا ہوندا ہے۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا او جودی پہاڑ دی چوٹی اتے بھجدا چڑھدا جاندا ہے پیا۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا یا بنی ارکم معنا، او پتر کلمہ پڑھ کے میری کشتی وچ سوار ہو جا، ولا تکم مع الکافرین، کافراں دا سنگی نہ بن، کافراں دا ساتھ نہ دے، آ میری کشتی وچ سوار ہو جا۔ بیٹا کہنے لگا ساوی الی جبل، یا
यासिमुनी मिनल मा, अब्बा जी ये पहाड़ इतना बड़ा है, मैं पहाड़ दी चोटी ते चढ़ जावांगा, पहाड़ दी चोटी तक पानी नहीं पहुंचन लगा। हजरत नूह अलैहिस्सलाम ने फरमाया पुत्तर में भुल्लां लग गईयां नहीं, हाँ अज पहाड़ां दियां चोटियां नहीं बचा सकदियां, अज कोई सबब कम नहीं हुआ सकता, हाँ बचेगा ओ जिस पर मेरे अल्लाह ने रहम कर दिया। वो ते पहाड़ दी चोटी ते चला गया ते तुसी मैं पहाड़ दी चोटी उत्ते हां ते पहाड़ दी चोटी ते जाके गरक हो गया। वहाल बैनहुमुल मौजु फकान मिनल मुगरकीन, पहाड़ दी चोटी उत्ते गरक हो गया। जूदी पहाड़ इतना बुलंद है, जूदी पहाड़ तक पानी पहुंच गया। मैं ते तुसी ते मैदानी इलाके में बैठे हैं ते ममून होके बह गए जे साडे तक पानी नहीं पहुंच सकता, साडे तक अल्लाह दा अमर नहीं पहुंच सकता। अल्लाह दी कसम है असी ते कलमा कुन दी मार नहीं, हम तो कलमा कुन की मार नहीं। अल्लाह हमारे साथ आफियत वाला मामला फरमा, अल्लाह गजब वाला मामला ना फरमा, अल्लाह रहम वाला मामला फरमा, अल्लाह गुस्से वाला मामला ना फरमा। हम गुनाहगार हैं, सियाकार हैं, बदकार हैं, लेकिन तेरे नबी की उम्मत है, हमारे गुनाहों को ना देख, अपने नबी की उम्मत को देखकर हम पर रहम फरमा। या अल्लाह अपना गजब ठंडा कर ले, अपना गुस्सा ठंडा कर ले। साडे भाई सैलाब दी नजर हो गए, साडे भाई बह गए सैलाब दे अंदर। या अल्लाह जमीनों नदियां बर्बाद हो गई, माल उन्होंने बर्बाद हो गया, मवेशी बर्बाद हो गए, सब कुछ बर्बाद हो गया। अल्लाह तू अपने बंदियों पे जुल्म नहीं करता। वमाना बिज़ल्लाम लिल अबीद, तेरा फरमाने, वमल्लाहु युरीदु जुल्मन लिल इबाद, तेरा फरमाने। तू अपने बंदियों नाल बड़ी मोहब्बत करना है, हत्ता के 70 मावां दी मोहब्बत नूं एक पासे कीता जाए। अल्लाह तेरे कल्ले दी मोहब्बत उन्हां 70 मावां दी मोहब्बत नालों ज्यादा है जिहड़ी तू गुनाहगार बंदे नाल करना है। अज अपनी मोहब्बतां दा इजहार फरमा, अज अपनी मुहब्बतां दा इजहार फरमा, अज अपनी मुहब्बतां दा इजहार फरमा। अल्लाह साडे नाल आफियत वाला मामला फरमा, सानू माफ फरमा दे और साडे भाइयां नू भी माफ फरमा दे। अल्लाह सानू आजमाना, असी आजमाइशां जो कुछ नहीं तेरी आफियत दा तलबगार हां सी। अल्लाह अकबर। मेरे भाइयों इस्तिगफार करो, कसरत से इस्तिगफार करो, कसरत से इस्तिगफार करो। पहले कोरोना आया, कोरोने ने तबाही मचाई, गरीब पिस गया। कोरोने के बाद जानवरों के अंदर बीमारी आ गई, एडे एडे फलूए निकल आए। अल्लाह दी कसम है, दा लख दी गां 50,000 विच खरीदन ते तैयार कोई नहीं। कसरत नाल जानवर मर गए। 60 किलो देण वाली गां 10 लाख दी उन्होंने 50,000 विच कोई नहीं खरीद रहा। साडी पंजाब दी मंडियां दे अंदर पाबंदी लग गई कि गोका जानवर नहीं लिया सकते। और हुण माझे जानवर दे अंदर भी, ये भैंसा दे अंदर भी, मज्जां दे अंदर भी बीमारी आ रही है, लिहाजा जानवर भी हमारे तबाह हो रहे हैं। पहले कोरोना आया, हुण जानवर च वबा आ गई, और हुण आ गया पानी आ गया, और रहिंदी कहंदी कसर पानी ने कट छड़ी। लेकिन मुसलमान टस तो मस नहीं, बेनमाजी बेनमाजी, बेरोजा बेरोजा, बेज़काता बेज़काता, सूदी सूदी, शराबी शराबी, जानी जानी, जवारी जवारी, अपनी अपनी जात उत्ते हिलन वास्ते तैयार कोई नहीं। और शायद कि मेरा नजरिया बन गया कि मैनू तौबा करन दी जरूरत कोई नहीं, ए तौबा करे, मैनू तौबा करन दी जरूरत नहीं, ए तौबा करे, मैनू इस्तिगफार करन दी जरूरत नहीं, ए इस्तिगफार करे। अल्लाह अकबर। असी इसे उम्मीद विच बैठे होए हां, इसे तांग विच बैठे होए हां। ओ मेरे भाईओ, अल्लाह दी लाठी बे आवाज जे, अल्लाह दी लाठी बे आवाज जे, अल्लाह दी लाठी बे आवाज जे। उलमा नाल जुड़ जाओ, मदारिस नाल जुड़ जाओ, मसाजिद नू आबाद कर दियो, मदारिस नू आबाद कर दियो, मसाजिद नू आबाद कर दियो। बार बार मैं तरला पे करना, जे आखो ते मैं पगड़ी ला के तुहाडे कदमां दे उत्ते सुट देवां। हां, जेड़ा को मेरा भाई मेरे नबी दी सुन्नत नू कतल करके पिशाब दी नाली विच बहांदा है, खुदारा तौबा कर लवे, मेरे नबी दी सुन्नत दी तौहीन ना करे। मेरे नबी दी सुन्नत नू कतल करके पिशाब वाली नाली च बहा के शीशा सामने रख के ए ना आखे कि मैं बड़ा सोहना बन गया, बुश दी शक्ल लैके आखे मैं सोहना बन गया, हाँ ट्रंप दी शक्ल लैके आखे मैं सोहना बन गया, इमरान खान ते नवाज शरीफ दी शक्ल बना के आखे मैं सोहना बन गया, हाँ इन्हां जरनैलां ते करनैलां दियां शक्लां बना के ते मैं आखे सोहना बन गया। अपनी नबी दी सूरत दे नाल नफरत दा इजहार कर दित्ता ही, और उन्हां बदबख्तां दी सूरत नाल मुहब्बत दा इजहार कर दित्ता ही। ना मेरे भाई, ना मेरे भाई, हाँ जेड़ा कोई मेरे नबी दी सुन्नत नू कतल करके पिशाब दी नाली दे अंदर बहांदा है, अज तौबा कर ले, पक्की तौबा कर ले। अल्लाह जो कुछ होया मैनू माफ फरमा दे, आइंदा मैं तेरे नबी दी सुन्नत नाल गद्दारी नहीं करांगा, आइंदा मैं तेरे नबी दी सुन्नत नू कतल करके मैं उसकी तौहीन नहीं करांगा। माफी मंगना तेरा काम है, सारे माफ करना मेरे अल्लाह दा काम है। और अल्लाह दी कसम चुक के कह रहा हूं,
اللہ نو راضی کرنا اوکھا کوئی نہیں، خواہ جتنے گناہ کیوں نہیں، اللہ نو راضی کرنا اوکھا کوئی نہیں جی، بالکل آسان، بالکل آسان۔ انہو کان غفارا فقلت استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ حضرت نوح علیہ السلام کی قوم نے بھی حضرت نوح علیہ السلام سے شکایت کی تھی، حضرت جی نعوذ باللہ تیریاں نحوستاں پہ گئیاں نے، زمین بنجر ہو گئی ہے، آسمان وقت اتے وسطہ کوئی نہیں، ساڑیاں عورتاں بھی بانج ہو گئیاں، صرف بچیاں پیدا ہوندیاں، بچے نہیں پیدا ہوندے، بیٹے نہیں پیدا ہوندے، ساڑے بغات اجڑ پجڑ گئے، ساڑے جانوراں دے اندر بیماریاں پہ گئیاں، اے نوح تیری نحوست ہے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا نا نا نا، یہ ہماری نحوست نہیں ہے، یہ تمہارے گناہوں کی وجہ سے ہے، یہ تمہارے گناہوں کی نحوست ہے۔ اور خلاق کے کائنات نے بھی قرآن مقدس کے اندر فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ یہ جو بر و بر کے اندر یہ جتنے بھی فسادات ہوتے ہیں، یہ جتنی تبدیلیاں آتی ہیں، زلزلے آنے لگتے ہیں، یہ آندیاں چلنے لگتی ہیں، یہ سیلاب آنے لگتے ہیں، یہ فصلیں تباہ ہو جاتی ہیں، یہ بیماریاں پھوٹ پڑتی ہیں تمہارے جانوروں کے اندر، تمہارے اپنے کے اندر۔ ہم کہتے ہیں او جی فلانا بھائی اے ہن تے ساڈے کول بیٹھا ہویا سی، او دی موت دی خبر آ گئی ہے، اچانک موتیں ہونے لگتی ہیں، بیماریاں ایسی ایسی خدا دی قسم ہے جنہ دا تصور بھی کوئی نہیں، ایسی ایسی بیماریاں، ایسی ایسی وبائیں، یہ سب کچھ پھوٹ پڑتا ہے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا کوئی نہ یہ میری وجہ سے نہیں، یہ تمہارا اپنا فساد ہے، تمہارے گناہوں کی وجہ سے ہے۔ اللہ نے بھی فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ یہ زمین و آسمان کے اندر جو تبدیلیاں آتی ہیں، جو حادثات ہوتے ہیں، میں اللہ اپنے بندیاں تے ظلم نہیں جے کردا۔ اور منو مخلوق بڑی پیاری جے، اور بندیو تسی رہ گئے، تانوں تے میں اپنی قدرت تے دونوں ہتھاں نال بنایا سی، لما خلقت بیدیا، میں نے اب تمہیں اپنے قدرت کے دونوں ہاتھوں سے بنایا تھا، اور بنا کے تے اجے تک تو سجدہ بھی نہیں کیتا۔ تے او فرشتے جڑے لکھوں تے ہزاراں سال تو میری عبادت دے اندر مشغول سن، انہاں نوں میں سجدہ کرن دا حکم دے دیتا۔ مینوں تے تو ایڈا پیارا ہے، مینوں تے تو ایڈا پیارا ہے، میں تینوں بنا کے مخدوم بنایا، ساری کائنات تو تیرا خادم بنایا، الخلق عیال اللہ۔ اور مینوں تے مخلوق انجی بڑی پیاری ہے، مینوں تے مخلوق انجی بڑی پیاری لگ دی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک فحشہ عورت بنو اسرائیل میں سے گرمیوں کا موسم میں جا رہی ہے، کنواں دیکھا، کنویں کی منڈیر پر ایک کتے دا بچہ پلا کتورا گلی مٹی چٹ رہا ہے، عورت سمجھ گئی اس کو پیاس لگی ہوئی ہے، اس نے کھوہ وچ جھانکیا، رسی کوئی نہیں، ڈول کوئی نہیں، اس نے اپنا دوپٹہ پھاڑا، جوتے کا موزہ اتارا، باندھا، اس کے اندر ڈالا، پانی نکالا، او کتے دے پتر نو پانی پیوایا، کتے دے بچے نو پانی پیوایا۔ حالانکہ کتا او مخلوق ہے، گھر دے اندر رکھو بغیر ضرورت تے رحمت دے فرشتے نہیں آندے۔ جبرائیل امین نے وعدہ کیتا ہے میرے نبی نال، سونیا میں فلاں وقت وچ آواں گا، میرے نبی انتظار پہ کر دینے۔ جبرائیل آ کے بوئے تے کھڑو گیا، آپ نے فرمایا اندر کیوں نہیں آندا؟ یا رسول اللہ اندر کیویں آواں؟ منجی تھلے ایک نکا جا کتورا وڑیا ہویا۔ یا رسول اللہ اے اتھے کتورا ہے۔ یا رسول اللہ ہم رحمت کے فرشتے نہیں آ سکتے، ان باہر کڑھاؤ تے میں تاں آنا۔ نبی علیہ السلام نے اس نے باہر کڑھایا تے تاں جبرائیل امین آئے۔ یہ کتا اتنا ناپاک ہے، گھر کے اندر بغیر ضرورت کے ضرورت کیا ہے؟ راکھی، ضرورت کیا ہے؟ شکار۔ یہ دو ضرورتیں ہیں، راکھی واسطے رکھ سکتے ہو، شکار واسطے رکھ سکتے ہو۔ شوکیا اور نکے نکے پستے کتورے تے بولی کتے اجڑے لڑائی واسطے رکھتے ہو، حرام ہے، رکھنا ناجائز ہے۔ گھر کے اندر رحمت کے فرشتے نہیں آ سکتے، لیکن اللہ کی مخلوق ہے نا، اس کتے دے پتر نو پانی پیوایا، اس کتے دے پلے نکے جے کتورن پانی پیوایا۔ میرے نبی نے فرمایا ایک کتے کے بچے کو پانی پلانے کی وجہ سے اللہ نے اس کے سارے گناہ معاف فرما کر اس کو جنت کے اندر بھیج دیا۔ آپ معراج کی رات گئے اور آپ نے ایک عورت کو دیکھا، جہنم کا مشاہدہ کیا۔ ایک عورت ہے، انتڑیاں نکلی ہوئی ہیں، انتڑیوں کے اردا گرد گدے کی طرح، جس طرح گدا چکی کے اردا گرد گھومتا ہے، کولو کے اردا گرد گھومتا ہے، اسی طرح گھومدی پئی ہے۔
اپنی انتڑیاں دے تے کدی پیر بھی رکھدی نال چیخدی پئی ہے۔ جبرائیل یہ کون ہے؟ یا رسول اللہ اس سابقہ امت وچوں ایک بڑی عابدہ تے زاہدہ سی، وہ انہوں سزا کیوں؟ یا رسول اللہ اس نے ایک بلی رکھی ہوئی سی، وہ بلی اس نو تنگ کر دی سی، میوں میوں کر دی سی، شور پاندی سی۔ ایک دن اس نو کاوڑ چڑھی تے اس نے بلی نو پکڑ لیا تے بلی نو پکڑ کے بند دیتا۔ یا رسول اللہ نہ دے سامنے روٹی سٹے، نہ انہوں پانی پیواوے، نہ دے سامنے دودھ رکھے۔ یا رسول اللہ بلی بھوک دی وجہ تو زیادہ میانکن لگ پئی، اس نو کاوڑ چڑھی، اس نے بلی دے اتے پیر رکھ کے اس نو مسل دیتا، اس دی انتڑیاں باہر نکل آئیاں۔ یا رسول اللہ قیامت تک اس بلی کی وجہ سے اس عورت کو یہی عذاب ہوتا رہے گا۔ الخلق عیال اللہ، الخلق عیال اللہ، اللہ نو مخلوق بڑی پیاری ہے۔ انسان تے انسان یار، انسان کیوں نہ پیارا ہوئے جس نو اللہ نے اپنی قدرت دے دوہاں ہتھاں نال بنایا ہے۔ تے خدا دی قسم ہے رسے ہوئے رب نو منانا اوکھا کوئی نہیں، بشرطے کہ بندہ تھوڑی جی کوشش کرے۔ حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ میرے بھائی کو بھی تسا کتنی دفعہ سنیا ہونا، علماء کو بھی کئی دفعہ سنیا ہونا۔ بارش دی ضرورت پہ گئی، اپنی قوم نو لے کے تے چلے گئے میدان میں، چلے گئے دعا منگن لگ پے، اللہ بارش وسا، اللہ بارش وسا، اللہ بارش وسا۔ اللہ نے کوئی جواب نہیں دیتا، دعاواں کر کر کہ اللہ بارش وسا۔ آخر کار وہی آئی، فرمایا موسیٰ بارش تے میں ضرور وساواں گا، لیکن تیری اس مجلس دے اندر، اس مجمع دے اندر ایک گناہگار بندہ ہے، اس نو کڈ چاہتے بارش وس پوے گی۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا اخرج ایھا الظالم، اخرج ایھا المجرم، اے جرم کرنے والے نکل جا نکل جا نکل جا، یہ جرم ہے، یہ گناہ کرنے والا نکل جائے۔ ہن ہر بندے نو پتہ تے ہوندا نا کہ میں کتنے پانی وچ ہاں۔ بل الانسان علی نفسہ بصیرۃ، میں اپنے آپ پر خوب واقف ہوں، آپ اپنے آپ کے خوب واقف ہیں۔ مجھے پتہ ہے کہ میرا شب و روز کیسے گزرتا ہے، آپ کو پتہ ہے کہ آپ کو شب و روز کیسے گزرتا ہے۔ ہم عوام کے سامنے ہو تو ہم کیسے ہوتے ہیں، الگ جائیں تو ہم کیسے ہوتے ہیں، یہ مجھے پتہ ہے، آپ کو اپنا پتہ ہے۔ بل الانسان علی نفسہ بصیرۃ، اللہ اکبر۔ اللہ قیامت دے دن جویں دنیا ساڈے تے پردے پائے نہیں، قیامت دے دن بھی ساڈے تے پردے پاویں۔ حضرت موسیٰ علیہ السلام نے اعلان، تھک تو نہیں گئے آپ؟ جی بس کر دیوئے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اعلان کیتا اخرج ایھا الظالم، اے جرم کرنے والا نکل جا۔ اتفاقاً وہ بندہ کھڑوتا حضرت موسیٰ علیہ السلام دے بالکل نال، اس نو پتہ لگ گیا کہ یہ سارے گناہ ہیں تے میرے وچ تے آکھیا بھی منوں جا رہا۔ ہن اس نے اندر اندر اپنے آکھیا اللہ میں تے ماریا گیا، جے نکل کے جاواں تے حضرت موسیٰ علیہ السلام نے ویکھ لینا کہ حضرت موسیٰ علیہ السلام نے صدقے آکھنا کہ ظالمہ تو آیا کیوں، ایڈا وڈا تو گناہگار ہے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے ایک موک مارنا تے میں دوجا سا بھی نہیں لینا، کیونکہ موسیٰ علیہ السلام دا موک تے میں پہلا ویکھی کھڑوتا تے میں تے ہے بھی کمزور ترا جیا، تے جس نو موک لگا تے ہائی بھی چنگا بلا پہلوان، اونے دوجا سا نہ لیا تے میں کیڑے پاسے جانا۔ اللہ میں ماریا گیا تے یا میں اللہ انج کر کے ہاتھ بن کے جے تیرے کول معافی منگانا تے تاں بھی موسیٰ علیہ السلام نے ویکھ لینا یہ تو یہ کہ جڑا یہ انج کر کے کھڑوتا ہویا نا تیری وجہ تو بارش نہیں وسدی پئی، تاں بھی ماریا گیا۔ اللہ نہ میں جانا ہی تے نہ میں ہاتھ انج کر کے تیرے کول معافی منگنی آ۔ اللہ میں دل دے اندر تو میرے دل دیاں بجھنا ہے، میں دل دے اندر تیرے کول معافی منگنا پیا، پچھلا مینوں معاف کر دے تے آئندہ میں تیری نافرمانی نہیں کراں گا۔ اللہ میں تیرے نال وعدہ کرنا جس وقت اس نو اپنی جان دے لالے پئے نا تے جان دے لالیاں دی وجہ تو اس نے اپنے رب نو پکاریا تے رب نال انہوں نے صلح کیتی تے وہ نکل کے بھی نہیں گیا، اوتھے ہی کھڑوتا ہویا تے بارش چھم چھم وسن لگ پئی۔ حضرت موسیٰ علیہ السلام بارگاہ عزتی دے اندر عرض کر دین اللہ بے نیاز جو ہویوں بندہ تے نکلیا کوئی نہیں تے بارش وسن لگ پئی ہے۔ اللہ نے فرمایا ہاں میرے موسیٰ بارش وسن لگ پئی ہے، اسے بندے دی وجہ تو وسدی پئی ہے، جیڑے بندے نے نکل کے جانا نا اسے بندے دی وجہ تو وسدی پئی ہے۔ اللہ وہ کیوں؟ فرمایا اس نے میرے نال صلح کر لی ہے، میں اس دے اوتے راضی ہو گیا ہوں، میں اس دی توبہ قبول کر لیا، میں اس دے گناہ معاف کر چھڈے نہیں۔ یا اللہ ایڈا سعادت مند بندہ، ایڈا بختاور بندہ، اے اللہ مینوں دس میں اس نو سینے نال لاواں، جنتی بندہ جے گناہ کوئی نہیں سارے معاف کر چھڈے نہیں، میں اس نو سینے نال لاواں، میں اس نو ملاں۔ یا اللہ مینوں بندہ دس دے، مینوں زیارت کروا دے۔ میرے اللہ نے فرمایا موسیٰ جدوں میرا نافرمان سی، جدوں میرے نال اودیاں لڑائیاں سن، جدوں اودے میرے نال جھیڑا سی، اودوں تے میں تن دسیا کوئی نہیں تے ہن تو میرا ولی بن گیا، ہن میں اودا کیویں پردہ فاش کرنا وا؟
ہن میں تینوں او دا کیویں دسنا وا؟ نا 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 نا، میں ہن اس دا پردہ فاش نہیں کرنا۔ اللہ دی قسم رسے ہو اللہ نو منانا مشکل، صرف بندہ تھوڑی جی کوشش تے کرے، آوے رب دے دربار دے اندر استغفر اللہ، یا اللہ ہمیں معاف کر دے۔ لیکن اے استغفار صرف زبانی نہیں کہ منہ نال ہوے استغفر اللہ، لیکن زنا میں نہیں چھڑنا، استغفر اللہ شراب نہیں چھڑنی، استغفر اللہ سود نہیں چھڑنا، استغفر اللہ میں نماز نہیں پڑھنی، استغفر اللہ میں روزہ نہیں رکھنا، استغفر اللہ میں جھوٹیاں گواہیاں نہیں چھڑنیاں، استغفر اللہ میں دو نمبری نہیں چھڑنی، استغفر اللہ میں کم تولنا نہیں چھڑنا، استغفر اللہ میں رسومات نہیں چھڑنیاں، استغفر اللہ میں بدعات نہیں چھڑنیاں، استغفر اللہ میں غیبت نہیں چھڑنی، استغفر اللہ میں بہتان بازی نہیں چھڑنی، استغفر اللہ میں نیک لوگاں دی مخالفت نہیں چھڑنی، استغفر اللہ میں مساجد تے مدارس دی مخالفت نہیں چھڑنی، استغفر اللہ میں بندے دا پتر نہیں بننا پر تو مینوں معاف کر چھڑ۔ اے استغفار نہیں، استغفار دلوں استغفر اللہ، اللہ جو کچھ پچھوں ہویا مینوں معاف کر چھڑ، اگوں میں بندے دا پتر بن کے زندگی گزاراں گا۔ اللہ جو کچھ ہویا ہے مینوں معاف کر دے، آئندہ میں تیرا بندہ بن کر زندگی گزاروں گا۔ استغفار کرو، اپنے لیے بھی استغفار کرو، دوسروں کے لیے بھی استغفار کرو، اور پتہ دے جس وقت بندہ استغفار کردا ہے نا، اللہ دی قسم ہے اللہ دا غصہ ٹھنڈا ہو جاندا ہے۔ قرآن مقدس کے اندر ایک واقعہ سن لو پھر دعا کرنے ہیں، کافی لمبا بیان ہو گیا۔ قرآن مقدس کے اندر آیت موجود ہے، اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم۔ ابو جہل اخنس بن شریک بیت اللہ وچ گئے، غلاف پکڑیا، بد دعا کرن لگ پے اپنے خلاف۔ اللہ سانو پتہ ہے محمد تیرا حق کتے پر مننا کوئی نہیں، اللہم ان کان ھذا ھو الحق، ہے حق کتے اس کے اندر کوئی شک نہیں۔ کلے بیٹھے ہوئے نے، بیت اللہ دی دیوار نہ ڈھاسنا لایا ہے، اخنس پوچھدا ہے ابو جہل کوڑوں مخالفت کٹ کے کرنے آ، محمد دی گل بھی نہیں مندے، ہاں تنگ بھی کرنے آ، او دیاں دھیاں طلاقاں بھی دیوائیاں، او دے پتراں دی وفات دے اتے تانے بھی دیتے ہیں، بڑا کچھ کیتا ہے، لیکن اے دس محمد دے نال دا جوان کوئی تکیا ہی؟ ابو جہل کہندا ہے مینوں اللہ دی قسم ہے محمد دے نال دا جوان اج تک میری اکھ نے نہیں تکیا۔ اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء۔ بیت اللہ دا غلاف پکڑیا ہے، ابو جہل بد دعا کر رہے ہیں، اے اللہ محمد ہے تے حق کتے، محمد دے نال دا جوان اج تک اسا نہیں ویکھیا، لیکن اس دے باوجود اسا مننا کوئی نہیں، آسمانہ تو پتھر وسا یا کوئی ہوئی عذاب دے، ساڈا ستیہ ناس کر دے، ساڈا کچومبر کر دے، پر محمد نو نہیں مننا۔ اللہ اللہ، اے اللہ ساڈے اتے عذاب چا وسا۔ اے ابو جہل نے بد دعا کیتی ہے، اخنس بن شریک آمین آمین کر رہے ہیں۔ ہن سوال پیدا ہوندا ہے اللہ عذاب کیوں نہیں دیندا؟ سوال پیدا ہوندا ہے اللہ عذاب کیوں نہیں دیندا؟ جس وقت انہاں خود منگیا ہے لیکن اس کے باوجود انہاں دے اوتے عذاب نہیں آیا۔ اللہ نے دو وجہ قرآن مقدس کے اندر بیان کیتیاں نے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ ایک وجہ بیان کیتی ہے میرا پاک پیغمبر، سانو پتہ ہے طائف دے اندر تیرے نال کے کیتا نے، سانو پتہ ہے تیری بچیاں نو طلاقاں دتیاں نے، سانو پتہ ہے تو سجدے جانا ہوندا ہے تے تیری کنڈ تے ترکیاں ہوئی اوجری لیا کے رکھ دینے، سانو پتہ ہے کوئی چیز ساڈے کولوں لکی ہوئی کوئی نہیں، لیکن میرے پاک پیغمبر میں انہاں نوں عذاب کیوں نہیں دیندا؟ حالانکہ منگدے بھی آپ ہیں، میں پھر بھی انہاں نوں عذاب کیوں نہیں دیندا؟ اللہ تو کیوں نہیں دیندا؟ فرمایا جدوں میرا غصہ انہاں تے پون لگدا ہے، عذاب دا چابک آون لگدا ہے، وانت فیہم وانت فیہم وانت فیہم، جدو میرے عذاب دا چابک آون لگدا ہے، میری پکڑ آون لگدی ہے، میرا غضب انہاں تے ڈگن لگدا ہے، تے سونیا اگوں تیرا چہرہ نظر آ جاندا ہے۔ وانت فیہم، اگوں تسی کھڑوتے ہو نظر آ جاندے ہو، تھوڑے ہوندیاں میں انہاں نوں عذاب دیواں بھلا میں اللہ چنگا لگنا؟ میں تے توں بھی اپنی زبان دے اندر کہنے او تیرا منہ نہیں تیرے سائیاں دا منہ ہے،
تیرا منہ نہیں تیرے سائیاں دا منہ ہے۔ میرے پاک پیغمبر مکے والیاں دے کرتوت تے ایندے تے انہاں نوں ایک بار ایک منٹ واسطے زمین تے رکھیا نہ جاوے، تباہ کر دتا جاوے، لیکن سونیا تھوڑے ہوندیاں میں انہاں نوں عذاب دیندا چنگا نہیں لگدا۔ ایک وجہ اے وے تے دوسری وجہ اے وے وہم یستغفرون وہم یستغفرون وہم یستغفرون، اے میرے کو معافیاں بڑیاں منگ دین، کدی کہندے نے غفرانک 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 غفرانک، تے کدی کہندے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ۔ میرے پیغمبر اے معافیاں بھی منگ دے رہندے، میں نہ دو وجہ تو انہوں عذاب نہیں دیندا۔ میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او لوگو میری وفات دی وجہ تو ایک وجہ تے عذاب نہ آون دی ختم ہو جانی ہے، لیکن دوسری وجہ باقی رہنی ہے۔ جب تک میری امت استغفار کر دی رہی تے اجتماعی طور تے انہاں دے اوتے عذاب نہیں آون لگا۔ تے ہن استغفار کرو گے یا نہ کرو گے؟ استغفر اللہ دی کثرت، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، کوئی ایڈی لمبی چوڑی کلام نہیں کہ اتھوں ٹر کے ایتھے جانا پوے، نہ چھوٹا جا استغفر اللہ، لیکن کوشش یہ ہوئے کہ اللہ سانو پچھلیاں کمیاں کوتاہیاں دی معافی دے چھڑ تے سانو اگو بندہ بنن دی توفیق عطا فرما۔ استغفر اللہ استغفر اللہ۔ میرے بھائیو تھوڑے علاقے دے اندر مدرسہ قائم ہو گیا ہے، اللہ میرے بھائی نو میرے بھتیجے نو توفیق عطا فرمائیے، اس علاقے دے اندر مدرسہ قائم ہویا ہے۔ ہن ساڈا یہ فرض بندا ہے کہ مدرسہ تے نہ قائم کر دیتا ہے، ہن ساڈا یہ فرض بندا ہے کہ اس مدرسے نو اسی قائم و دائم رکھن واسطے اے نال تعاون کریے، بچے بھی بھیجیے اور مالی تعاون بھی کریے۔ بچے پڑھن گے انشاءاللہ کل قیامت کے دن تھوڑی سفارش کرن گے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ٹکر ہے استاد جی وہ حلوہ شلوہ؟ بھائی حلوہ بھی ہنے کھا کے جانا، کدیں پکا ہے نہ دا رہ نہ جاوے، کدیں میں نہ لے جانا پوے نا، اس واسطے انہوں نے کھا کے جانا چاہیے۔ میں نے کوئی نہیں دینا، دن تن نہیں دینا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ ہم سب سے راضی ہو جا، ہم سب کے گناہوں کو معاف فرما دے، ہم سب کو صحت والی اور ایمان والی زندگی عطا فرما۔ یا اللہ مرتے وقت ہمیں کلمہ نصیب کر، مرنے کے بعد ہماری قبروں کو جنت کے باغوں میں سے باغ بنا دینا، ہماری قبروں کو اپنے نور سے منور کر دینا۔ یا اللہ نبی علیہ السلام کی شفاعت نصیب کرنا، حساب و کتاب کے اندر آسانی فرمانا۔ یا اللہ ملک پاکستان پر رحم فرما۔ یا اللہ تیرے بہت سارے بندے سیلاب کے اندر بہہ گئے، ان کے بچے بہہ گئے، ان کے مال بہہ گئے، یا اللہ ان کے مویشی بہہ گئے، سب کچھ ان کا تباہ ہو گیا۔ اللہ تو آپ انہاں دا والی بن جا، اللہ تو آپ انہاں دا کارساز بن جا، تو آپ انہاں دا والی بن جا، تو آپ انہاں دی مدد فرما۔ یا اللہ سارے گناہ دے سارے دے گناہ انہوں معاف فرما دے۔ یا اللہ جتنے فوج ہو چکے نے سب دی بخشش فرما۔ یا اللہ اس ادارے نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما، پورے عالم واسطے اس نو ہدایت دا ذریعہ بنا دے۔ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ۔ یا اللہ جتنے بیمار ہیں سب کو صحت کاملہ شفا عاجلہ عطا فرما۔ یا اللہ جن بھائیوں نے دعا کے لیے کہا یا اللہ ان کی دعاؤں کو ان کی حاجتوں کو پورا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔